مصیبت میں سچا مددگار مولا اللہ وبرکاتہ۔ تھوڑا جا اگے ہو جاؤ، جو بیچارے سردی چ بیٹھے نے انہاں واسطے کو آسانی ہو جائے۔ آج وہ کہ تم وقت لے بیٹھے نے آج اللہ تعالیٰ اپنی رحمت کے قریب کرے تو میرے قریب ہو جائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی بنی سب تیری سنبھالی، جیڑا تیرے در دی آوے کدی نہ موڑے اونوں خالی، جدوں دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے در دی سنبھالی، جدوں دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے در دی سنبھالی، کسے نے در اسی جانا نہیں ہو
نصاب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھکتے کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربا ہوئے صدیق عمر عثمان نو ویکھاں جیڑے دین تو قربا ہوئے علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومناں دیاں ماواں نے تے مومناں دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں جنہاں دیاں ماواں نے ذرا سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ مومناں دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نصاب مالکا تیریاں نصاب مہربانیاں اللہ سونا توفیق تو دیوے نبی دے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں اللہ سونا توفیق تو دیوے نبی دے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں ملتزم نال سینہ لا کے نور دینو عرض سناواں ملتزم نال سینہ لا کے نور دینو عرض سناواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا تے مروہ دی سعی کر کے حاجرہ پاک دی سنت ناواں حاجرہ پاک دی سنت ناواں راج راج پیواں زمزم راج راج پیواں زمزم کر دے تو آسانیاں خالقا تیریاں نصاب مکریاں سواریاں پڑھ لو خالقا تیریاں نصاب مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جراری نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جراری اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بقرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی کئی بارے پڑھ پڑھ درود اسی پڑھ پڑھ درود اسی سینے ٹھنڈا پونیاں خالقا تیریاں نصاب جنہاں دے تک نہیں بولیا جنہوں اللہ نے زبان دیتی ہے اللہ دی حمد نو بیان کرو محبت نال راز کا تیریاں نصاب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت ربا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام
آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانا شب المولہ کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے تھوڑی جو ارتدار کڑا جنا ایکو والا نہیں اللہ دے نبی دا پیارا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر مسلمان تے یہ فرض اور قرض ہے کہ اللہ دے نبی دا پیارا نام سن کے درود پاک پڑھے ایک باری درود پڑھو گے اللہ 10 رحمتاں 10 نیکیاں جنت دے اندر 10 درجے اللہ بلند کرے گا تے اللہ زندگی دے 10 گناہ معاف فرما دے اور جڑا بدبخت نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھتا جبریل نوریاں دا سردار ہے بولو کنہ دا سردار ہے نوریاں دا سردار ہے پر میرے نبی دا غلام ہے بد دعا کر دے اللہ اس بندے دی ناک خاک آلود فرما یعنی وہ دی دنیا آخرت برباد کر دے جنہیں سامنے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا تے اس بعد وقت نے آپ دے درود نہ پڑے میری گفتگوچ نبی محترم دا نام بار بار آئے گا سبحان اللہ کہنو دل کرے دے کہہ لے ہو نیکیاں توانو لبڑیاں نے لیکن درود پاک تمام احباب نے باواز بلند پڑھنے محمد صلی اللہ علیہ وسلم میرے تو پہلے استاد العلماء زینت العلماء فخر العلماء میرے محسن میرے مربی میرے بڑے بھائی میرے استاد حضرت مولانا قاری عمار فاروق سعیدی حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتہ آپ احباب دے سامنے قرآن و حدیث دینا کرنا بکھیر رہے سن دعا فرماؤ اللہ پاک قاری صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ پاک قاری صاحب دے بزرگاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اور اللہ دی قسم اللہ دے گھر دے اندر تشریف فرما فیروز وٹواں والے خوش نصیب نے کہ جنہاں نو رب العالمین نے قاری صاحب جیسا عظیم تحفہ عطا فرمائے اللہ پاک سانو علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے حضرات اللہ دا کار مسجد شیخ محترم نے ماشاءاللہ نبی علیہ السلام دیاں بہت ساریاں حدیثاں آپ احباب دے سامنے بیان کی دیاں نے اللہ عمل دی توفیق عطا فرمائے دنیا دے بدترین جگہ بازار تے بہترین جگہ اللہ دا کار مسجد اللہ دے نبی فرما دینے لوگو کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں لوگاں نو اپنی عرش دا سایہ نصیب کرے گا جنہاں دا دل مسجد دے نال جڑ جاتا ہے انہاں دا دل چونکاں چرستیاں گرونڈاں بیٹھکاں ڈیریاں چ نہیں لگتا انہاں دا دل لگتا ہے اللہ دے گھر مسجد دے اندر اور نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اعلان کرے گا این جیرانی او میرے گوانڈی کتھے نے میرے ہمسائے کتھے نے اللہ تیرا گوانڈی کون ہے تو تے اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ فرمان گے جڑے لوگ دنیا تے میرے گھراں آباد کر دے سن میرے گوانڈی نے وہ اللہ دے کی نے تے اللہ دا گوانڈ چاہیے نہیں انشاءاللہ اذان تو پہلے آنا ہے تے کوئی آدھا گھنٹہ مسجدیں بیٹھ کے جانے تو وہ انشاءاللہ اپنی روٹین بنا لو تسی روٹین بناؤ گے تو آڈے علوے کہ اللہ دی قسمیں تو آڈی اولاد دی روٹین بن جائے تو آڈی اولاد والے وے کہ اگو انہاں دی اولاد یعنی نسلہ صبر جان دینا سانو اپنا آپ بدلنا پہنے
اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو مسجد دا ادب کرن دا مسجد دا احترام کرن دی توفیق عطا فرما اور اللہ سانو اپنے گھراں نال سچی اور پکی محبت نصیب فرما قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی اللہ کریم نے اس آیہ مبارکہ دے اندر قسمہ اٹھائیاں نے والضحیٰ قسم جدو دن چڑھ جائے چڑھے ہوئے دن دی قسم واللیل اذا سجا قسم رات دی جدو چھا جائے ما ودعک ربک وما قلا میرے محبوب میں رب نے تینوں کلیاں چھڑیا بولو بولو جنہاں نو کملی والے نال پیارے میرے رب نے میرے نبی نو کلیاں چھڑیا وہی دا سلسلہ روک دیا نا اللہ دے نبی پریشان تے منافقین مشرکین اللہ دے نبی علیہ السلام نو تنگ کر دینے مذاق کر دینے آپ نو تانے مینے مار دینے دیان دینے لگ دے محمد صلی اللہ علیہ وسلم دا رب نبی پاک نو چھڑ گئے اللہ فرماتے ہیں ما ودعک ربک وما قلا میرے محبوب پیغمبر میں رب نے تینوں گلیاں چھڑیا نہیں چھڑیا وَلَلْآخِرَةُ خَيْرُ لَكَ مِنَ جیوے جیوے ٹائم لنگ دا جائے گا میں رب تیرے رتبے دے اندر اضافہ ہی کرتا جاؤں گا جیوے جیوے ٹائم لنگے گا میرے محبوبہ میں تیری شان دے اندر اضافے کران گا آمینہ دے لال دا کلمہ پڑھنے والے ہو میں انشاءاللہ چند منٹ گفتگو کرنی اور اس وقت دے اندر میں کوشش کران گا کہ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جسم پاک دیاں برکتاں بیان کرا اللہ دے نبی دے جسم دیاں برکتاں وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی نو اللہ نے رحمت بھی بنایا ہے تے برکت بھی بنایا ہے بولو رحمت بھی تے برکت بھی اور جڑے مان دے ہو بولو رحمت بھی تے برکت بھی پر جنی دیر تسی چوپ بہنا سی پہلے قاری صاحب کی تقریر چوڑ بول لے ماشاءاللہ انشاءاللہ بولو کہ تے جاگو کہ اگلے دو مولوی سننے سنو کہ نا انشاءاللہ پھر بات چل لگا شریف بھی ہے بھیا ماشاءاللہ جی آج تے بابیاں خیر کر دیتی جڑے قیمتی بابی نے جنہاں لنگر پکایا ہے چلو اللہ جنہاں نے خرچ کیتا ہے قبول فرما لے توجہ میرے یاد رکھیں اللہ نے میرے نبی نو رحمت بھی بنایا ہے تے برکت بھی بنایا ہے اللہ اکبر اللہ رحمت نبی پاک صرف اپنے واسطے نہیں مسلمان واسطے نہیں اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے تمام جہانہ واسطے میرے نبی نو رحمت بنایا ہے اللہ نے نبی علیہ السلام رحمت بھی نہیں تے برکت بھی نہیں آپ دے جسم پاک دیاں چند برکات بیان کرنی یعنی قرآن و حدیث دی روشنی اللہ کو دعائے اللہ جی میں جو کچھ بیان کراں مینو قرآن و سنت دے مطابق بیان کر کے سانو ساریانو عمل کرن دی توفیق عطا فرما حضرت محمد رسول اللہ پھر درود پاک پڑھ دو حضرت محمد رسول اللہ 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 میں قربان جاواں حضرت دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں میرے نبی علیہ السلام نال پیار کرنے والوں میرے نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں میرے نبی علیہ السلام دی اہل بیت صحابہ نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر جگہ جگہ تے نبی علیہ السلام دی شان پاک نو بیان فرمائے نبی پاک دے مقام پاک نو بیان فرمائے نبی علیہ السلام نے رتبیاں نو بیان فرمائے آئیے اللہ دا قرآن پڑھیے اللہ دا قرآن
اللہ فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کائنات فرماتے ہیں میرے سونیا اسی تانوں داعیاں اللہ بنائے، سراج منیر بنائے، بدر منیر بنائے۔ اللہ میں قرآن کا ایک اور مقام اللہ فرماتے ہیں فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ فرماتے ہیں لوگوں میرے نبی دا شان کیے، میرے نبی دا مقام کیے۔ اللہ نے قرآن کریم اندر قسم اٹھائیے اور فروغ وٹوا دے رہن والے ہو، اردہ گرفتوان والے ہو مسلمانوں، رب کائنات بھی قسم ہے اللہ نے پورے قرآن اندر اتنی اعلیٰ قسم نہیں کھاتی، اتنی شان والی قسم نہیں کھاتی، اتنی بڑی قسم نہیں کھاتی۔ اللہ فرماتے ہیں فلا وربک لا یؤمنون، اللہ فرماتے ہیں سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے، مینوں تیرا رب ہون دی قسم ہے، او بندہ مومن نہیں ہو سکتا جڑا تیرا فیصلہ دلوں نہ منو۔ او مسلمانوں اللہ نے اپنے نبی دا ادب کروایا، اپنے نبی دا شان دسے، اپنے نبی دا مقام دسے، اپنے نبی دا رتبہ دسے، اپنے نبی دی بلندی دسی کہ میرے نبی دا فیصلہ جدوں بھی مننے دلوں مننے۔ بولو کتھوں مننے، بولو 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 کتھوں مننے، دلوں مننے۔ زبان تو بھی انکار نہیں کرنا، دل تو بھی انکار نہیں کرنا۔ اللہ کے نبی علیہ السلام دا اللہ کریم نے قرآن کریم اندر ایک اور مقام پہ ذکر فرمایا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، فرمایا لوگوں اپنی آوازانوں میرے نبی دی آواز کو نیچا رکھنا ہے، کیونکہ میں عمل برباد کر دیا گا، میں نمازاں برباد کر دیا گا، میں روزے برباد کر دیا گا، میں حج عمرے برباد کر دیا گا، میں صدقہ خیرات برباد کر دیا گا۔ اللہ نے قرآن میں ایک اور مقام اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، فرمایا لوگوں اطاعت کرنی ہے اللہ بھی، بولو کتنی کرنی ہے، اللہ نے بولو کتنی کرنی ہے، اللہ دی کرنی ہے، دیو دے نبی دی کرنی ہے۔ رب کائنات فرماتے ہیں لوگوں اگر تسی میرے نبی دی اطاعت نہ کیتی میں تہاڈا کلمہ برباد کر دینا، میں نمازاں برباد کر دینیاں نے، میں تہجداں برباد کر دینیاں نے، میں نفل و نوافل برباد کر دینے نے، میں تسبیحات برباد کر دینیاں نے، میں صدقہ خیرات زکات اللہ فرماتے ہیں میں سارا کچھ ہی برباد کر دینے۔ او مسلمانوں اللہ اپنے نبی دا رتبہ پیا دسدا ہے، اللہ اپنے نبی دی شان پیا دسدا ہے، اللہ اپنے نبی دا مقام پیا دسدا ہے، اللہ اپنے نبی دا پروٹوکول پیا دسدا ہے۔ آؤ میں نبی دے جسم دا ذکر کراؤ، اللہ نے نبی دی پیشانی دا ذکر کیتا ہے۔ اللہ فرماتے ہیں قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا، اللہ فرماتے ہیں سونیا تسی زمین پہ بیٹھ کے اپنی پیشانی دا رخ موڑو گے، میں اللہ آسماناں پہ بیٹھ کے قبلہ تبدیل کر دیا گا۔
اللہ جنہ بعد مسلمانوں رب کائنات فرماتے نے میں قبلہ تبدیل کر دیا گا اللہ نے نبی دیا کھانا ذکر فرمائے اللہ فرمانے نے مازا غلب سر وما تغا اللہ نے نبی پاک دی زبان کا ذکر فرمائے اللہ فرمانے نے لا تحرک بھی لسانک لتعجل به اللہ نے نبی دے بولن کا ذکر فرمائے فیروز والو اللہ دا واسطہ جو مجھے اس گل نو توجہ نال سمجھ لینا توجہ نال سمجھ لینا اللہ نے نبی دے بولن دا ذکر فرمایا اللہ فرماتے نے لوگوں آج میں بولا مسجد کا امام بولے مسجد کا خطیب بولے میرے اللہ اکبر اللہ میرے امان فاروق سعیدی صاحب بولے حضرت مولانا نواز ضیاء صاحب بولے حضرت مولانا یحییٰ صاحب بولے اور مسلمانوں کوئی وہابی بولے کوئی دیوبندی بولے کوئی بریلوی بولے کوئی شیعہ بولے اللہ بھی قسمیں کو مسلمان بولے کوئی عام بندہ بولے انہیں سمجھ نہیں آئی دیئے کہ ٹوئی ہو میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو کوئی محدث بولے کوئی فقیہ بولے کوئی مفتی بولے اللہ بھی قسمیں کوئی تابعی بولے کوئی صحابی بولے صحابیاں دے اندروں بھی میرے نبی دے اللہ صحابیاں دے اندروں بھی ابو بکر بولے میرے نبی دا عمر بولے میرے نبی دا عثمان بولے میرے نبی دا علی بولے نبی دا طلحہ بولے نبی دا زبیر بولے نبی دا سعد بولے نبی دا سعید بولے نبی دا بلال بولے نبی دا خبیب بولے نبی دا خالد بولے نبی دا ابو سفیان بولے نبی دا عبداللہ بن مسعود بولے عبد الرحمن بن عوف بولے عبداللہ بن عمر بولے میرے نبی دا معاویہ بولے اور مسلمانوں نبی دیاں بیویاں مومنہ بیاں ماما چونکہ زیارت کرا دے مومنہ بیاں مسجد کھولنی چاہیے مومنہ بیاں ماما نے پر نبی دیاں بیویاں دے اندروں اماں جی خدیجہ بولے اماں جی عائشہ بولے اماں جی حفصہ بولے اماں جی ماریہ بولے حبیبہ بولے میرے نبی دی جویریہ بولے میرے نبی دی زینب بولے سلمہ بولے میرے نبی دیاں 4 بیٹیاں بولو کنیاں بیٹیاں چنائے بولو کنیاں بیٹیاں میرے نبی دیاں 4 بیٹیاں میرے نبی دی بڑی بیٹی زینب بولے نبی دی رقیہ بولے کلثوم بولے نبی دی فاطمہ بولے اور مسلمانوں میرے نبی دے 3 بیٹے میرے نبی دا ابراہیم بولے نبی دا قاسم بولے نبی دا طیب دے طاہر بولے اللہ بھی قسمیں ساری کائنات بولے اپنی مرضی نہ پر میرا نبی بولتا ہے اللہ بھی مرضی نہ اچھی بولو کتنی مرضی نہ اللہ نے بولو کتنی مرضی نہ اللہ فرمانے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ کیوں جی میرا نبی کدی مرضی نال بولتا ہے تے جڑا اللہ دی مرضی نال بولے انہوں چھڈ کے بندہ اون دی منی جڑا اپنی مرضی نال بولتا ہے کیوں جی انہوں لوگی بیوقوف کہن گے کہ اکڑ بات گل مننی ہے اللہ دی تے اون دے محبوب پیغمبر محمد صلی اللہ ایک کہو آپ دی ذات بھی آخری تے بولو بات بھی آخری بولو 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 ذات بھی آخری تے بات بھی اللہ فرمانے نے ما کان محمد نبا غد من رجالکم ولا کہ رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بكل شيء عليم
بعد ہن کوئی نبی آنا ہن کوئی نبی نہیں آنا میرا نبی آ گیا میرے نبی علیہ السلام کا کلمہ پڑھنے والے ہو اللہ کے نبی علیہ السلام کا محبت کرنے والوں مسلمانوں میں ماں دی شان بھی بیان کرا دا پر توجہ میرے والے رکھے ہو میں وعدہ کیتا ہے نبی پاک دے جسم دیاں برکتاں بیان کراؤ اللہ نے میرے نبی دے والا نو برکتاں والا بنایا میرے نبی دے پسینے نو اللہ نے برکتاں والا بنایا میرے نبی دی تھوک مبارک نو اللہ نے برکتاں والا بنایا میرے نبی دے ہتھاں نو اللہ نے برکتاں والا بنایا آؤ میں نبی دے والا دا ذکر کراؤ او مسلمانوں کیڑا بے ایمان کیڑا نبی دی شان دا انکار کر دے نبی دے مقام دا انکار کر دے نبی دی عزت دا انکار کر دے نبی دی رفعت دا انکار کر دے نبی دی بلندی دا انکار کر دے دنیا دا بدترین تے خلیص ترین لعنتی ہے جڑا نبی پاک نو اپنے بڑے بھرا دے برابر سمجھ دے نبی پاک دا گستاخ ہے رب کائنات دی قسم ہے میرے نبی نال پیار کرنے والے ہو اہل الحدیث نبی پاک نال بڑا پیار کرتے ہو بڑی محبت کرتے ہو بڑی عقیدت کرتے ہو اللہ دی قسم بڑا احترام کرتے ہو بلکہ جتنا پیار واپی کرتے ہو خدا دی قسم اللہ دی زمین پہ اور کوئی نہیں کرتا اسی گانے اللہ دے نبی تہاڈی ذات بھی آخری ہے بولو تہاڈی بات بھی آخری ہے اسی کہنے لوگوں جنہیں اللہ دی ذات اندر شریک کوئی نہیں میرے نبی دی ذات اندر بھی شریک کوئی نہیں جنہیں میرے دعوت دی بات اندر شریک کوئی نہیں میرے نبی دی بات اندر بھی اللہ دی قسم شریک کوئی نہیں او مسلمانوں اللہ نے میرے نبی دے بارہ دا ذکر کیتا اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دے بارہ دیا برکتا فیروز وارو آج ہاڑی جبال دیکھ پوے باپ گانا دیتا ہے ماں گالی دیتی ہے پر آپ پورا سمجھ دے رہے سالن روڑ دئی ہے کہ ہاڑی جبال دیکھ پہ سالن جبال دیکھ پہ آٹے جبال دیکھ پہ اللہ اکبر بالا جراثیم لگے دے رہے کتے بال اندر نہ چلا جائے لیکن مسلمانوں میں قربان جاؤں آمینہ بلال دی شان تو قربان جاؤں میں قربان جاؤں بدر منیر دی شان تو قربان جاؤں شیما منیر دی شان تو قربان جاؤں سراج منیر دی شان تو قربان جاؤں وہابیہ میں پیر دی شان تو قربان جاؤں میرے نبی دیا والا لو اللہ نے برکت والا بنایا مجھے بولو کیڑا بنایا برکت والا بولو کیڑا بنایا برکت والا بنایا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی صحابہ نے پیار کرنے والے پڑھو رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں وہ لوگوں لڑدیا حضرت خالد کی ٹوپی دیکھ پئی ہے خالد بن ولید کون ہے جیڑی جنگ اندر چلا جاندے اللہ فتح دے دے اللہ فتح دے دے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت خالد نو سیما سلاری دے تو ہٹا دیتا ہے کتے لوگ یہ نہ سمجھنے لگ پے کہ خالد کی وجہ تو جگہ جیتیاں جاندیاں نے حالانکہ جنگ جتان والا کون ہے اور جنگ جتان والا کون ہے 213 نو 1000 دے لشکر دے پارا کرنے والا کون ہے اللہ دی قسم اللہ او مسلمانوں حضرت خالد لڑدے ٹوپی زمین تے گر گئی ہے ٹوپی گم گئی ہے حضرت خالد سپاہ سالار نے اپنے فوجیوں باقی کام بعد اندر کران گے تیرے میری ٹوپی لب کے لے آؤ فوجی ٹوپی لبن چلے گئے نے تو خالد دی ٹوپی نو لب کے لے آندا گیا اللہ دا واسطہ جے توجہ کرو او مسلمانوں پارٹی پرانی ٹوپی ہے انہوں ٹاکے لگے ہوئے نے جگہ جگہ تے پیمند لگے ہوئے نے کئی سال پرانی ٹوپی ہے تے فوجی بول کے آتے ہیں ایسی با سلام کینا وقت برباد کیتا جے حضرت خالد فرماتے ہیں اور فوجیوں تانوں دی شان دا نہیں پتا اتنے مقام دا نہیں پتا اتنی عزت دا نہیں پتا اتنی
برکت کا نہیں پتا خالد کی مقام تیری ٹوپی دا حضرت خالد فرماتے ہیں اللہ کے نبی محمد صلی اللہ علیہ وسلم عمرہ کرنے واسطے مکہ پاک آئے نے میرے نبی علیہ السلام نے بیت اللہ دا طواف کیتا میرے نبی نے حجر اسود نو چومیا میرے نبی نے صفا مروہ دی سائی کی دی راج راج کے زمزم پیتا ہے پھر میرے نبی پاک نے حجامت کروائی ہے میرے نبی نے اپنے سر سے بال اتروائے نے او مسلمانوں حضرت خالد کہی دے نے جدو نبی پاک دے سر دے وال اترے نے میرے نبی نے پیلیاں میرے نبی نے والاں نو کٹھیاں کرنا شروع کر دیتا اللہ دے نبی دے والاں نو کوئی جیب اندر پاوندا ہے کوئی ہاتھ دے اندر رکھدا ہے کوئی کپڑے دے اندر بند لیندا ہے اللہ دے نبی دی پیشانی دے وال نے میرے ہاتھ دے اندر آ گئے میں سنبھال کے رکھ لے مولانا نواز صاحب تشریف فرما لے اللہ جان دے توجہ کرے اللہ ربیت دا ذمہ دار حوالے دا ذمہ دار ہے حضرت خالد فرماتے نے نبی پاک دے وال نبی دے سر دے وال میں اپنی ٹوپی دے اندر سلائی کر لے اپنی ٹوپی دے اندر سلائی کر لے میرے بیلیو اس ٹوپی دے اندر میرے نبی دے سر دے وال نے جیڑی جنگ اندر پا کے جانا وا اللہ فتح عطا فرما دیتا ہے نبی دے بارہ دی برکت دی وجہ تو اللہ کی عطا کرتا ہے ماشاءاللہ حضرت مولانا یاسین یزدانی حفظہ اللہ تعالی ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث عالمی ضلع ننکانہ الحمدللہ تشریف فرمانے مولانا عتیق الرحمان ندر صاحب بھی آ رہے توجہ کرے ہو اللہ نے میرے نبی دیاں باڑا نو برکت والا بنایا بولو کی بنایا ہے وہ جڑا بول سکتا ہے بولو کی بنایا ہے برکت والا صرف برکت والا نہیں شفا والا نبی دا بال بولو بولو یار نبی دا بال شفا والا اما جی ام سلمہ مومنہ دی ماں رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے لوگوں توجہ کرے ہو بڑی پیاری بات جے اما جی فرما دیا نے میرے کو نبی دیا زلفہ دے چاند وال نے زلفہ دے چاند وال نے میں سنبھال کے رکھے ہوئے ہیں سنبھال کے جدو کوئی مدینے بیمار ہو جاتا ہے یا کسی کو نظر بد لگ جاتی ہے نظر بد پتہ ہے نظر بد کی اللہ دے نبی فرماتے نے کھلوتا آیا اونٹ ہانڈی چ چنگا پڑا جوان قبر چ نظر بد لگ جاوے اللہ نظر بد تو محفوظ فرما کچھ ہی کہہ دے ہوگے نظر بد انہیں تو بچن دا طریقہ بھی نبی پاک نے دسے ہے دعا دی ماشاءاللہ نظر بد تو بچن دی سجا چکا جنہوں جو دعا دی نظر بد تو بچن دی شیخ صاحب نے شیخ صاحب نے شدید گام پاجنے ہیں ڈاکٹروں کو پاجنے ہیں پیران فقیران کو پاجنے ہیں مولی صاحب کم کر دے مولی صاحب کم کر دے روندہ بڑھا ہے مولی صاحب دو دن نہیں پیندہ ہے جی مولوی صاحب سوندہ نہیں مولوی صاحب ذکر بڑی کر دے مولوی صاحب بیماری نہیں دے کھانتا کچھ نہیں ڈاکٹر نو فیساں مولوی نو ہدیہ پیران دے گلے بھری جانے ہیں پر ایک چھوٹی جی دعا نہیں یاد کرنے او ایک جی دعا ایک جی چھوٹی یاد کرنے دا وعدہ کرو تو میں تھوڑا دعا دساں کیوں جی کیڑا کیڑا یاد کرے گا سچا چکو ماشاءاللہ کرو گے انشاءاللہ تانو لکھی ہوئی مل جائے گی انشاءاللہ کرو گے نا یاد انشاءاللہ اے دعا اللہ دے نبی فرماندے نے لوگوں اے دعا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو اپنے بیٹے اسحاق نو پڑھ کے دم کیتا کر دے میرے نبی حسن سے
تے دعا کیڑی اعیذک بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ. اللہ دی قسم تین جملے نے وہ چھوٹی جی دعا یاد کر لو. گھر بار دیا بچیاں نو پھوکا مارو, گھروں نکل دیا پھوکا مارو. ڈاکٹراں کول نہیں جانا پائے گا, مولویاں فقیراں پیراں کول نہیں جانا پائے گا. گھر دے اندر ہی آرام آ جائے گا. پر عمل کریے, عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے, کل دور چلی جائے گی. اور مسلمانوں میں سلمہ فرماؤں نے میرے کو نبی پاک دیا زلفاں دے وال جدوں کسی نوں نظر بد لگ جاندی یا کوئی بیمار ہو جاتا اپنے گھروں پانی لے کے آندا. بولو کی لے کے آندا؟ پانی لے کے آندا. میں نبی دیا زلفاں دے وال اس پانی دے اندر ڈبو دیندی, مریض نو پانی استعمال کروایا جاتا تے اللہ شفا عطا فرما دیندا. میرے نبی دے وال برکتاں والے, بولو برکتاں تے وال شفاواں والے. وہ اللہ تعالی شفا دے نبی دے وال. اپنے نبی دی شان بیان کریا کرو, نبی دے وال شفاواں والے. یہ والاں دا ذکر ہے نا, مولانا عتیق الرحمان صاحب نماز پڑھ رہے ہیں, انہوں نے نماز پڑھ دیا توجہ میری آئی, نماز پڑھ دیا میں نبی پاک دے پسینے دا ذکر کر دیا. کیوں نہیں کر دیا؟ بولو بولو کر دیا. توجہ میری آئی. مولانا ویس بخاری صاحب اتنے آ جاؤ, ٹوپی نہیں پائی تو خیر پھر بھی آ جائے. جو ٹوپی کے بغیر نماز ہو جاتی ہے تقریر بھی ہو جائے. حضرت محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ. توجہ میرے وال رکھنی ہے. بھائی ویس نو بٹھایا اس واسطے نہیں کہ تسی نال ویکھنا شروع کر دیو. میرے وال ویکھو, میرے تے بھی جانے اللہ دے نبی پاک دا پسینہ. پسینہ اج پسینہ آیا ہوئے نا تے یار میری مذاق نہ کہہ دے تے جانا آ گیا ہے تیرے کولوں سمیل پئی آندی. ڈاکٹر کہنے نے ڈاکٹر پسینہ جو نکل ہے تے جراثیم نکل دے. کیوں جی کی نکل ہے؟ پسینہ نکلنا صحت مند بندے دی علامت ہے جی پسینہ. اللہ اکبر. سادے پسینے دے اندر جراثیم نے, سادے پسینے دے اندر بو ہے. اللہ دی قسم ہے میرے نبی دے پسینے دے اندر خوشبو ہے. خوشبو بھی ہے تے شفا بھی ہے. خوشبو بھی ہے تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما میرے لوگوں اللہ کے نبی کلولہ کا نواز ہے. کلولہ کہنے نے سہر تو بعد تھوڑی دیر سوڑ کلولہ کیا جانا ہے. کلولہ کرنے دی کوشش کریا کرو. اللہ سانو کلولے دی سنت عمل کرنے دی توفیق عطا فرما. نبی پاک سارے کارنام کا نواز دے آئے چمڑے دا بستر اللہ دا واسطہ جے لوگوں اے حدیثہ یاد کر لو, یاد کر کے گھراں چ بجاؤ, محلے چ بجاؤ. نبی پاک دی شان نو گھر گھر پھیلا لو. پھیلا کے نہیں انشاءاللہ نبی پاک دا ذکر گھر گھر کرنے انشاءاللہ. میرے نبی علیہ السلام نے دوئے گرمیاں دا موسم اور مسلمانوں میرے نبی دے ماتھے تے پسینہ آیا, پسینہ بستر سے گر گئے. اللہ دے نبی علیہ السلام دی صحابیہ حضرت انس دی ماں یا حضرت انس دے گھر دے اندر اور کوئی بی بی ہے, انہیں فٹافٹ شیشی پکڑی ہے. شیشی پکڑ کے بستر تے پسینہ جمع کرنا شروع کر دیتا. اے یاد رکھو نبی جدوں ستا ہوئے نبی دی آنکھاں سوتیاں نے پر دل جاگدا ہے. بولو دل نہیں سوتا. اللہ نے نبی پاک نو خاصا دیتا ہے, اے نبیاں دا خاص ہے. اللہ کے نبی علیہ السلام کی آنکھ کھول گئی. فرمایا نی بی بی ایک ہی کرنی پئی ہے. آدھی اللہ کے نبی جی تھوڑا پسینہ جمع کر رہی ہے. اللہ کے نبی فرمایا نی کی کر رہی. آدھی سونیا اسی تھوڑا پسینہ خوشبو دے طور
بھی آ رہی ہے اور ہے کوئی سچا چکو ہاں جنہوں نے بالکل نہیں آ رہی چلو کوئی نہیں ادھے انو کیا ہے ماشاءاللہ حضرت مولانا قاری عتیق الرحمن اظہر حافظہ اللہ تعالی امیر ضلع مرکزی جمعیت اہل حدیث عالمی ضلع ننکانہ حضرت صاحب تشریف لے آئے ہیں میں جان والا ہوں دعا کرو اللہ علماء حق دی مدد فرمائے انشاءاللہ سن کے جانا ہے تے نماز پڑھ کے جانا ہے انشاءاللہ پکی گل ہے انشاءاللہ کرو پھر تو چاندی شار نبی پاک دی شان چ سناؤ جڑا سارا جلسہ سن کے جائے گا سچا چکو ماشاءاللہ چکو تے نال نبی پاک دی سناواں تو ماشاءاللہ چلو ایک روایت نبی پاک دے پسینے دے بارے ہو رہے نبی پاک علیہ السلام دیاں صحابیات کہندیاں نے بھی نبی پاک دا پسینہ خوشبو واسطے بھی تے شفا واسطے بھی بولو کادے واسطے شفا واسطے نہیں بولے کادے واسطے شفا اللہ اکبر آندے ماں دی شان چ نظمی سماعت فرما لو اللہ جل دیاں ماما زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما یا ماما ٹر گئیاں نے اللہ جنت چ اعلی مقام عطا فرما ایڈیاں گوڑیاں چک تے چھاواں لبدیاں نہیں ٹر چوڑ کے بعد تے ماما لبدیاں نہیں منہ چوں بندہ بول کے نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھاواں تو ماوا روک دیاں مفت چوئے دیاں نیک سزاواں لبدیاں نہیں ٹر چھوڑ ایک بار تے ماوا لبدیاں نہیں ماں دا یارو ایک دن بھی چھوڑا سیڑائے آپ ہی بگڑا آپ ہی اٹھڑا پیڑائے بسم اللہ خود بسم اللہ دیا پھر سزاوا لبدیاں نہیں ٹر چوڑ کے بعد تے ماوا لبدیاں نہیں اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے دوران گفتگو کوئی غلطی ہوگی تے اللہ معاف فرما دے اعلان انشاءاللہ قاری صاحب کرن کے پنڈ چوترے جلسہ ہے تے مسجد نال آخر دے سارے ساتھی تعاون کر کے جانا مولانا عتیق الرحمن اظہر صاحب انشاءاللہ تعالی مسجد واسطے تعاون دی اپیل کرن کے کرو گے انشاءاللہ